الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ صلی اللہ علیہ وسلم اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ حضرات ذی وقار، انتہائی قابل احترام بزرگوں اور دوستوں، ادب دلائق اسلامی روحانی ماں اور بہنوں، دنیا دا معمول ہے کہ جس انسان نے دنیا دے آنا ہے آخر اس انسان نے اس دنیا تو جانا بھی ہے۔ وہ انسان ہوئے یا حیوان ہوئے، کوئی بھی جاندار مخلوق ہوئے، ہر مخلوق نے ہی اس دنیا تو جانا ہے۔ حضرات ذی وقار، میں انتہائی اختصار دے نال بس اس حوالے نال کچھ گزارشات عرض کرنا چاہنا، کچھ اپنے دل دی تڑپ اور تمنا تسا احباب دے سامنے رکھنا چاہنا۔ حضرات ذی وقار، اکثر اوقات روڑاں دے سفر کردیاں ویکھیا ہے کہ بڑے بڑے جوان، بڑے بڑے گبرو، بڑے بڑے پہلوان ایک ایکسیڈنٹ دی وجہ تو جوانی بھی ختم، قوت بھی ختم، اور روڑاں تے اس طرح پئے ہوندے نے جس طرح لاوارث لوگ پئے ہوندے نے۔ میرے محترم بھائیو، بس اپنی موت دی فکر کرنی ہے، اور فکر اے وے کہ کوشش کرنی ہے کہ ساڈا خاتمہ اچھا ہو جائے، ساڈی موت اچھی ہو جائے۔ آج دے جمعے جو صرف اے اپا سبق حاصل کرنا ہے کہ اپنی اچھی موت دی فکر کرنی۔ بڑے بڑے لوگ ویکھے نے جڑے گناہ معصیت کردیاں دنیا تو گئے نے۔ اگر نہیں سمجھ آئی تو ایک حدیث رسول صلی اللہ علیہ وسلم سن لیجئے۔ سرور کائنات جناب محمد، اس طرح نہیں کہا لبن، جناب محمد، یہ سانجا مسئلہ ہے، ذرا بلند نہ پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا جس حالت دے اندر انسان فوت ہوندا ہے قیامت والے دن اسے حالت ہی اٹھایا جائے گا۔ لو آئے حدیث پلے بن لو تے بات ختم ہو جائے گی، بات سمجھ آ جائے گی۔ جڑا بندہ شراب پیندیا فوت ہوئے گا، اچھی بولو شراب دی حالت اٹھے گا۔ جڑا زنا معاذ اللہ کر دیا فوت ہویا وہ اسے حالت، جڑا چوری ڈکیٹی بدی بدکاری دنیا دے گناہ کر دیا فوت ہویا نا، وہ قیامت والے دن قبر چ بھی اسے حالت اٹھایا جائے گا۔
وہ اٹھن دا منظر بھی وہ ہوئے گا. یا اس طرح اور حدیث بخاری سن لیجئے، سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا انما الاعمال بالخواتیم، عملان دا دار و مدار انسان دے خاتمے دے. جے ہو جا انسان دا خاتمہ ہوئے گا او ہو جا او دا فیصلہ ہوئے گا. مولانا یوسف راجو والوی رحمت اللہ علیہ، انہوں دا بیٹا شیخ عبید الرحمن محسن حافظہ اللہ تعالی، انہوں اپنی کتاب اندر ایک واقعہ نقل فرمایا. کہنے لگے میرے والد صاحب ہر ٹائم دعا کریا کر دے سن، اللہ میرا خاتمہ بالایمان کر دے. روچیت بولو اللہ ساڈا بھی خاتمہ بالایمان فرمائے. کہنے لگے میں پوچھیا ابو جی آدر سی دوسری بار بار ایک کی دعا کر دے، وجہ کی؟ کہنے لگے پتر میری زندگی ایک اس طرح دا بھی واقعہ آیا. ایک حاجی صاحب سن، انہیں حج بھی بڑے کی تھے، صفحے اول دے نمازی بھی ہے، صدقہ خیرات بھی کردے نے، قرآن دی کثرت نہ تلاوت بھی کردے نے. تو جدو انہاں دے کول موت دا پیغام آیا نا، تو انہاں دے بیٹے لاگے بیٹھ کے نا قرآن دی تلاوت کرن لگے. کہنے لگا لے جاؤ اس قرآن کو، میں نہیں مانتا دنیا کی جھوٹی کتاب ہے. انہیں الفاظ کہے تے روح قبض ہو گئی، ساری زندگی دیاں نمازاں حجاں زکاتاں تلاوتاں صوم و صلاۃ دا بیڑا گرک ہو گیا. اور میرے محترم بھائیو، اسی یہ نہیں ویکھ دے اسی زنا بدکاری بے حیائی گانے سن دے اپنی زندگی گزارے نے. میرے کول یا تواڈے کول کوئی گارنٹی نہیں اسی جمعہ بھی مکمل کرنا ہے کہ نہیں، پتہ نہیں اسی گھر بھی جانا ہے کہ نہیں. اور یار اس موت نے تے بڑے بڑے بادشاہاں نوں نہیں چھوڑیا، بڑے بڑے پیغمبراں نوں نہیں چھوڑیا، بڑے بڑے ولیاں تے نیک سالے لوگاں نوں نہیں چھوڑیا. میں تو کس باغ دی مولی ہاں؟ ذرا قرآن سنیے. فرمایا وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ. اللہ رب العالمین فرماندے نے معبود سونیا تو آڈے تو پہلو کوئی بھی دنیا تے ایسا بشر نہیں آیا، انسان نہیں آیا جنہ تے موت نہ آئی ہوئے. حضرت آدم پیغمبر انہاں نو تلاش کرو کتھے نے، حضرت آدم پیغمبر تے بھی موت آئی ہے. حضرت نوح پیغمبر 1750 سال عمر گزار کے اللہ دی زمین تو نبوت تبلیغ کرن تو بعد بھی موت آئی ہے. حضرات دی وقار اللہ دا پاک پیغمبر ابراہیم علیہ السلام کتھے نے؟ آج تو انہوں قبران دی اندر نظر آنگے، آج تو انہوں زیر زمین نظر آنگے. اللہ دا نبی موسیٰ پیغمبر ہے وہ بھی زیر زمین نظر آئے گا. اللہ دا پیغمبر یعقوب ہے وہ بھی زیر زمین نظر آئے گا. حضرت اسماعیل تے اسحاق ہے وہ بھی زیر زمین نظر آنگے. حضرات دی وقار حضرت یعقوب پیغمبر تے موت دا وقت آیا. اللہ فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا و نحن لہ مسلمون. اللہ فرماندے نے جدو یعقوب پیغمبر تے موت آئی، اس موت نے نہیں ویکھیا یعقوب پیغمبر دے 12 پتر جوان ہیں. اس موت نے نہیں ویکھیا بڑے بڑے قوتاں تے طاقتاں والے جوان پتر ہیں. اج نہ پتراں دی خاطر حلال حرام دی پرواہ نہیں کردا، اج نہ پتراں تے مان کردا ہے تے پنڈ اندر کسے نو اکھ نہیں چکل دینا. انہاں پتراں تے مان کردے ہویاں برادری والیاں نو نیچا سمجھدا واں. اللہ دی قسم انہاں 12 یا 10 پتراں نے یعقوب پیغمبر نو موتوں نہیں بچایا. انہاں دی جماعت پتراں دی لیکن موت نہیں بچا سکے. آخر انہاں تے بھی موت آئے نے. حضرات دی وقار جب موت تو بچنا ہوندا اللہ دے پاک پیغمبر جناب سلیمان پیغمبر بچ جاندے. سرگودے والیو سلیمان پیغمبر کون ہے؟ میں تینوں قرآن دا نقشہ کھچ داواں، میں تینوں مفسرین دے اقوال پیش کر داواں.
میں تیرے سامنے تفسیراں کھول دواں کون ہے میرا سلیمان پیغمبر ہے جدی بادشاہ دے اندر سورج نکلدا جدی بادشاہ دے اندر سورج غروب ہوندا پوری دنیا تے حکمرانی کرن والا سلیمان پیغمبر ہے دنیا دے ستاں پر اعظمت تے حکومت سلیمان پیغمبر تے آ کلی دنیا دی حکومت نہیں روڈاں اندر کیڑیاں نے انہاں تے حکومت سلیمان پیغمبر دی ہے سپاں تے حکومت سلیمان پیغمبر دی ہے ہواواں چوں اڈن والے پرندیاں تے حکومت سلیمان پیغمبر دی ہے جنگلاں دے درندیاں تے حکومت سلیمان پیغمبر دی ہے جناب سمندراں دے اندر رہن والیاں مچھلیاں تے حکومت سلیمان پیغمبر دی ہے حتیٰ کہ ہواواں تے حکومت سلیمان پیغمبر دی ہے اینا جلیل القدر پیغمبر ہے آج موت دا ویلا آ گیا بیت المقدس دی تعمیر ہو رہی ہے اس موت نے نہیں ویکھیا اتنا بڑا بادشاہ ہے اس موت نے نہیں ویکھیا ایدی تے بادشاہت بھی ہواواں دے اس موت نے نہیں ویکھیا ایدی تے بادشاہت بھی چرند پرندے درندیاں دے نے یار میں تو کس چیز دا مان کردا میرے تیرے کول کیڑیاں چیزاں میرے تیرے کول 2 مربع زمین ہونگے 4 مربع زمین ہونگے میرا تیرا کاروبار چنگا ہوئے گا کوٹھی تے بنگلہ ہوئے گا کاروبار اچھا ہوئے گا لکھ پتی کروڑ پتی ہوئے گا عرب پتی ہوئے گا ویریا سوچ لا اس موت نے تے بادشاہوں نہیں چھوڑیا اس موت نے تے پیغمبروں نہیں چھوڑیا اللہ دا نبی سلیمان تے بیت المقدس دی تعمیر فرشتیاں کو کروا رہے نے تے موت دا فرشتہ آ گیا ہے تے جان نکالن واسطے آ گیا اس موت دے فرشتے نے بھی نہیں ویکھیا کہ جناب سلیمان پیغمبر بیت المقدس بنا رہے نے چلو بیت المقدس دی تعمیر ہی ہو جاوے اسی او بھی لوگ ویکھے نے جنہ لکھاں روپیہ لا کے کروڑاں روپیہ لا کے مکان بنائے نے لیکن او دے اندر رہنا بھی نصیب نہیں جی ہویا او دے اندر زندگی گزار بھی نہیں بھی نصیب نہیں جی ہوئی او دے اندر ایک رات گزارنی بھی نصیب نہیں جی ہوئی اے تے دنیا دا مال دنیا تے رہ جانا آخر فنائے آخر موت دا پیغام آ جائے گا سلیمان پیغمبر نے آسا انج اپنی آسے دے نال ٹیک لگائی ہے تے نماز پڑھ دے پہنے آسمان واللہ حکم آ گیا فلما قضینا علیہ الموت ما دلہم علی الموت الا دابت الارض تأکل من ساتہ فلما خر تبینت الجن فلما خر سرگو دے والیا تینو کاشنا لفظاں دا ترجمہ ہوندا ہوندا اللہ فرماندے نے سونیا جدو موت دا پیغام آیا سونیا جدو موت دا پیغام آ گیا ہے حضرت سلیمان پیغمبر کھڑے کھڑے موت آئی ہے ذرا توجہ میرے وال رکھی اگلے لفظاں دا ترجمہ کر دواں فلما خر زمین پوری دا بادشاہ زمین تے گر گیا یدی بادشاہ ستے برازم تے موجود ہے او جناب زمین تے گر گیا یدی بادشاہ ہوا تے اجو زمین تے گر گیا فلما خر اللہ دسنا چاہتے نے سرگو دے والیو تیرا مال صدا نہیں ہو رہنا تیری اولاد تینو موت نہیں ہو بچانی یہ سلیمان پیغمبر ہے او فلما خر یہ سلیمان پیغمبر زمین تے گر گئے نے تے گر تم بھی جانا ہے یہ سلیمان پیغمبر زمین تے آگے نے سونیا زمین تے تم ہی آ جانا وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ اللہ جاندہ موت کسے نو نہیں چھوڑ دی نہیں موت کسے نو چھوڑ دیجے اے چن چن کے کلیاں توڑ دیجے موکھ اپنے اولو موڑ دیجے ایتھے کلے ہو گئے جوڑے نے کنیا ہاتھی پتر ٹورے نے ایتھے کنیا ہاتھی پتر ٹورے نے کنیا
माँ प्यो पाए विछोड़े ने रख याद कबर दियां कंधानो और छड़ जाना इज़न फरजंदानो सोनिया मैनू ते भी वक्त याद जदों मौलाना मुहम्मद हुसैन शकुपुरी दा जवान पुत्र दुनिया तो फौत हो गया है ते हजरत शेखुल कुरान नु जवान पुत्र दी लाश नु चुकी फिरदे ते आंदे ने ओए इत्थों टुरन जनाजे घबरुआं दे गल पैन लिबास फकीरां दा 50 साल दे बाबे नु जवान पुत्रां दियां मैयतां चुकनियां पै जांदियां 70 साल दे बाबे नु जवान पुत्रां दे जनाजे पढ़ने पै जांदे ने 70 साल दे बुजुर्ग नु जवान पुत्र नु कबर चो उतारना पै जांदा है ते नाले आंदे पुत्रा वारियां ते मेरियां सी ठुर तू गया वा वारियां ते मेरियां सी लगाते तू गया वा अजे समझ नहीं आई मैं तेरे सामने कैसी हस्ती दा जिक्र कर लगा दरूद पढ़िए जनाब मोहम्मद जनाब मोहम्मद समझ आ रही कि काई ने समझ आ रही मेरी बोली रल दी तुहाडे नाल चलो अल्लाह खैर करे समझ आए नबी रहमत जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम लोगों मशहूर रिवायात के मुताबिक 12 रबीउल अव्वल दा दिन ते मां आयशा दे सीने नाल मेरे महबूब दा सिर लगाए ते मेरे पैगंबर आसमान वाल हाथ चुक लेंदे ने ते अल्लाहुम्मा बिर्रफीकिल आला एक कलमे पढ़ी जाते ने ते मां आयशा फरमांदियां ने मेरी ते जान ते बन गई है मुस्तदरक हाकिम अंदर इमाम हाकिम ने नकल फरमाया अम्मा आयशा पढ़ दियां ने अज़हिबिल बासा रब्बन नास वशफि अंत शाफी ला शिफाउका इल्ला शिफा अल्लाह युगादिरु सकमा इसे सफर दे महीने अंदर मेरे मुस्तफा दी बीमारी शुरू हुई है ते मां आयशा दुआवां कर दियां ने आंदियां ने महबूब सोने तुहाडी ते तबीयत बिगड़ती जा रही है ऐ शाह मेरे महबूब नू शिफावां दे दे ते बाबा जी तर्जमा कर देने और 12 रबी दी सुबह नूर उजाला सी सोने पैगंबर जदों पढ़दे अल्लाहुम्मा बिर्रफीकिल आला सी हाथ उठाए ऐशा मंगदी दुआवा या रब मेरे मुहम्मद ताई दे दे शिफावा हुक्म मेरे अल्लाह दा पूरा होवन वाला सी 12 रबी दी सुबह नूर उजाला सी ते मेरे पैगंबर ने जदों आयशा दे हाथ चुके वेखे ने इंज हाथां च हाथ दे दिते ने हाथां विच हाथ आ गए नूरुल खुदा दे बस करनी आयशा होन वेले कज़ा दे हुक्म मेरे अल्लाह दा टलने ना वाला सी 12 रबी दी सुबह नूर उजाला सी सोने पैगंबर पढ़ दे अल्लाहुम्मा बिर्रफीकिल आला सी और सोने इस मौत ने मेरे मुस्तफा नू नहीं छोड़िया इस मौत ने ते नबियां नू नहीं छोड़िया इस मौत ने ते पैगंबरां नू नहीं छोड़िया अजे समझ नहीं आई चल फिर सहीह बुखारी अंदर है मेरे पैगंबर दा आखिरी पुत्र इब्राहिम है ते मेरे पैगंबर ने अबू सैफ एक लोहार इन्हां दे घर परवरिश वास्ते भेजिया है अबू सैफ दी बीवी मेरे मुस्तफा दे पुत्र नू इंज दुध पे पिलांदी है ते मेरे नबी दे बेटे दी परवरिश पे कर दी है ते खबर नबी पाक तक आ गई है सोने पैगंबर जी तुहाडा पुत्र इब्राहिम बड़ा ही बीमार है मेरे पैगंबर मस्जिद अंदर सारे मामले छोड़ दिते ने अल्लाह जानदा है वालिदैन दे सीने अंदर इन्हां मासूम बच्चियां दी मुहब्बतां बड़ियां होया करदियां ने हजरत हुज़ैफा बिन यमान फरमांदे ने मेरे पाक पैगंबर गधे ते बैठे ने ते जल्दी दे नाल अबू सैफ लोहार दे घर अंदर आ जांदे ने फरमाया लियाओ मेरे पुत्र इब्राहिम नू मेरे हवाले
حوالے کر دیتا جائے سرگو دے والیو انج میرے پاک پیغمبر دے یدانے پاکے اونا ہتھاں تے میرے مصطفیٰ دا لاڈلا پتر ابراہیم ہے میں تے راتی صحیح البخاری چو پردہ پیاما فقبلہو وشمہو میرے پیغمبر ابراہیم نو چمی جاندے نے سنگی جاندے نے لاڈ کری جاندے نے پیار محبت کری جاندے نے تے لاڈ کر دیاں نبی دے ہتھاں جو ابراہیم دی موت پرواز کر جاندی ہے انہاں دی روح پرواز کر جاندی ہے تے آقا علیہ السلام نے چھم چھم رونا شروع کر دیتا ہے اللہ جان دے پتران دیاں وفاتاں دے صدمے پڑے ہویا کر دینے ماں نو پوچھ جنہیں کنیاں تکلیفاں دے نال تکلیفاں سہ کے دنیا تے پتر آیا تے جے بچپنے اندر 17 مہینے دا پتر دنیا تو ٹر جاوے اللہ جان دا مصیبتاں تے غم تے بڑے ہویا کر دینے حضرت حذیفہ فرماندے نے ان العین تدمعو والقلب یحزنو میرے پیغمبر دیاں دل بھی غمگین تے اکھاں بھی بہی جا رہیاں نے فرمایا یا رسول اللہ تسی بھی روندے پئے ہو فرمایا حذیفہ یہ تے رونا اللہ دی رحمت دی علامت ہے حذیفہ لیکن گل سن لے ولا نقولو الا ما یرضا ربنا حذیفہ میں کوئی ایسی گل نہیں کہاں گا جدنال میرا رب ناراض ہو جاوے میں اپنے پتر دی وفات پھر بھی کہاں گا یا ابراہیم انا بے فراقی کا یا ابراہیم لمحزونون پتر ابراہیم تیری وفات نے تیرے بابا نو کمزور کر دیتا یو پتر ابراہیم تیری وفات نے تیرے بابا نو غم زدہ کر دیتا یو پتر ابراہیم تیری وفات نے تیرے بابا نو کمزور کر دیتا یو حضرات انہا واقعات تو پتہ چلیا نئی موت کسے نو چھڑن والی وما جعلنا لبشرم وما جعلنا لبشرم من قبلک الخلد افائم میتا فہم الخالدون یہ موت نہیں چھوڑ دی لیکن ساڑھے نے مقولہ مشہور ہو گیا جہدے ادھر تھوڑی جی موت دی سختی ہوندی ہے نا ساڑھیاں نظرہ دے اندر بڑا ظالم تے بڑا گناہگار ہو گیا اور میرے بھائی مومن بندے تے بڑی سختی ہوندی جو موت دی پہلی گل موت چھوڑ دی کسے نو نہیں تے دوسری گل موت دیا سختیاں بڑیاں جے ماں عائشہ فرماندیاں نے نبی پاک دے نا اگے انج پیالہ ہے تے نبی پاک انج ہاتھ ڈبو ڈبو کے چہرے تے پھیر دے تے آندے رہنی عائشہ ان للموت سکرات میں محمد نو پوچھ موت دیاں کنیاں سختیاں ہوندیاں میرے کول پوچھ موت دیاں کنیاں سختیاں چلو میں تانوں سلسلہ حدیث سیدہ دی روایت سناؤں سرگو دے آرہا تو یہ روایت نہیں سنی پہلی دفعہ سناؤں نبی رحمت جناب محمد آواز نہیں ہے جناب محمد جیسے نے جب مزہ نہیں درود گج کے پڑھو جناب محمد اللہ تو انہوں اسے سال اپنے گھر بیت اللہ دی زیارت نصیب فرمائے اچھی کہہ دو اللہ جڑے پریشان ہے جس لحاظ نہ پریشانیاں دور کر دے اللہ جدی حاضری قبول کر دا یہ مطلب بول دے جے اپنے وری ہن آمین دی گل آئی تو بول دے پے نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ دی جماعت بنی اسرائیل دا ایک گروہ چلدا پیا ہے سفر کردیاں قبرستان دے قریب آ گیا تے انہاں دے نوجوان کہن لگے نے لو صلینا رکعتین انج کری آپاں تو رکھتا نفل نماز پڑھیے آسمان والے رب کو دعا کریے اللہ سونیاں کوئی قبر چو مردہ بار کرتے سانو قبر دے حالاتی دستوینا آقا فرماندے نے انہاں نے دو رکعت نفل نماز پڑھے نے تے نماز پڑھ کے دعا کر دینے اے آسمان والے ربا انہاں قبران دے وچوں کسے مردے نو باہر نکال دے سانو قبر دے حالاتی بیان کر دے اور سرگو دے والیو اسی قبران چے جانے ہاں اسی تاش کھیلن واسطے جانے ہاں اسی قبرستان جانے ہاں تے جوا کھیلن واسطے جانے ہاں اسی قبرستان جانے ہاں تے چلے کٹن جانے ہاں اسی قبرستان جانے ہاں تے شراباں پین جانے ہاں اللہ منو معاف کر دے کہ یہ میں دے بھی درندے میڈیا پریا پیاوا جنہ قبران دے وچو تازہ
اعظم عورتاں دیاں میتاں نکال کے بھی بدکاریاں کیتیاں نے انہیں ظالم تے درندے اسی لوگ حضرات اسی قبراں اندر جائیں تے ساڈی تے کفیت تے حالت ہی کچھ اور ہے اے بنی اسرائیل دے نوجوان انہاں نوں قبراں دیاں اینیاں فکراں نے کہ پتہ نہیں قبراں والیاں دا کی بندا ہوئے گا اے جڑے ڈھیراں تھلے نے پتہ نہیں انہاں نال کی بیتیاں ہون گیاں کدی تو بھی جایا کر قبرستان اندر ویکھیا کر تیرے باپ دی قبر ہے آ تیری والدہ دی قبر ہے آ تیری بیوی دی قبر ہے آ تیرے بھرا دی قبر ہے آ تیرے رشتہ داراں دی قبر ہے کدی سوچی پہ دیا کر اے بھی دنیا تے ہوندے سن اج قبراں دے اندر آئے نے پتہ نہیں انہاں نال کی بندی ہوئے گی اللہ دے پاک پیغمبر فرماندے نے انہاں نے جو دو نفل نماز پڑھے نے انج کہ قبر پھٹ جاندی ہے تے قبر چوں مردہ باہر نکل آیا یہ دے چہرے دی حالت نہیں ہے علامہ ناصر الدین البانی رحمت اللہ علیہ نے سلسلہ حدیث سے صحیح اندر نقل فرمایا سند بھی 24 جنہ کیرت سونے دی طرح سکے بند ہے سند اندر ضعف بھی کوئی نہیں ضعیف روایات دا قائل نہیں میرے پیغمبر فرماندے نے جدو قبر دے وچوں مردہ باہر نکلیا خلاسیا اے دے تے چہرے دی حالت ہی بگڑی پئی ہے خلاسیا اے دے تے جسم تے نہ پسینہ آیا خلاسیا اے دا تے رنگی کالا ہو گیا خلاسیا اے دے تے جسم دی حالت ہی بگڑی چکی ہے جدو اے باہر نکلیا تے لوگ ڈر کے پیچھے ہو گئے نے یار قبراں والیاں نوں اینا سخت عذاب ہے اگلے حدیث تے لفظاں تے غور کرنا وَبَيْنَ عَيْنَيْهِ اثر السجود وَبَيْنَ عَيْنَيْهِ اثر السجود اوے لوگو اے بندہ گناہگار نہیں جے اے بندہ شرابی نہیں جے اے بندہ بے نماز نہیں جے اے بندہ جھوٹ بولن والا نہیں جے بلکہ اللہ دا ولی جے متقی انسان ہے فرمایا بین عینیہ اثر السجود اس بندے دے سر تے سجدے کر کر کے محراب بھی بن چکیا یعنی بندہ بھی نمازی ہے انہوں قبر اندر عذاب بھی نہیں جے پہنچیا کہنے لگے پوچھو کی پوچھنا چاہتے ہو آندے نے اللہ دے بندے قبر دی حالت دسنا قبر دی ذرا حالت بیان کرنا ذرا قبر دا منظر تے بیان کرنا حدیث دا سیاق و سباق رکھ دیا ہویا میں پنجابی اندر ترجمہ کر دوا اس بندے دے کوئی بول ہے اللہ والیوں میں قبر دے عذاباں تو بچ گیا اللہ والیوں میری قبر ذرا جنت دا باغیچہ بن گئی ہے اللہ والیوں میری قبر دے اندر جنت دے بستر وچ گئے نے اے اندر دے وچ تیری قبر جنت دا باغیچہ بنی ہے پھر تیرے جنا چہرے تے نہ پسینہ کیوں آیا پھر تیرا رنگ کیوں کالا ہویا پھر تیرے تے نہ پسینہ تے ڈراؤنی شکل کیوں بنی ہے اور سرگودے والیو اللہ دا واسطہ دے کے آنا حدیث پاک دینا لفظاں نو یاد کر لیا جائے رات سون لگیاں میرے آنا لفظاں نو یاد کری رب دا واسطہ دے کے ہاتھ جوڑ کے آنا اپنی زندگی دا محاسبہ کر لے تیری عمر 50 سال اجے بھی سود کھاویں تیری عمر 70 سال اجے بھی جھوٹ بولے تیری عمر 60 سال اجے بھی دنیا تے گناہ کردہ جاویں دس تینوں موت دیاں کدو فکراں لگن گیاں دس تینوں قبر دیاں کدو فکراں لگن گیاں اوہ لوگو اس مردے دے لفظاں تے غور کریا جے مردان دائے اللہ دی قسم جڑا پسینہ ہے ایک قبر اندر نہیں جے آیا آج تو ایک دن نہیں جے 2 دن نہیں جے 1 سال پہلو نہیں جے بلکہ 100 سال پہلو میرے تے موت آئی ہے 100 سال پہلو میرے تے موت آئی ہے 1 صدی پہلو میرے تے موت آئی ہے 100 سال پہلو میرے تے موت آئی ہے اللہ والیو قبر بھی جنت دا باغیچہ ہے لیکن اس دے باوجود جیڑی موت دے وقت پسینہ تے گرمی آئی ہے 1 صدی گزرن تو بعد اجے تک تے موت والا پسینہ ہی نہیں جے سکیا اجے تے 100 سال گزر موت والا پسینہ نہیں سکیا تے قبر جنت دا باغ ہے اور یار میں تو کتنے لگے پھر دے نہ حلال دی پرواہ نہ حرام دی پرواہ نہ حلال دے فکر اور میرے بھائی فکر کر لو یار یہ ہوئی میں پیغام دینا یہ ہوئی میں درد دینا آیا وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ روچی کو سبحان اللہ
موت دیاں سختیاں بڑیاں جے اللہ اکبر اللہ کتے فرماندے نے کلا اذا بلغت التراقیا وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق فرمایا جدو انسان دی روح نکل دی ہے ہنسلی تک روح آ جاندی ہے ایتھے آن کے پھس جاندی ہے یہ پتر ڈاکٹراں ول چل جاندے پھر دینے لبو کسے ڈاکٹر نو لبو کسے طبیب نو لبو کسے سرجن نو لبو کسے دم کرن والے نو کہندے نے لب کے لیاؤ نا دم کر دوے پتر جائیداداں چکی پھر دینے آلو ڈاکٹر صاحب اسی مکان بھی ویچ دیتا ہے سارے پیسے لگ دے تے لگ جان ساڈے باپا نو بچا لو ساڈی اماں نو بچا لو اللہ فرماندے نے کلا اذا بلغت التراقیا وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق اللہ جان دے پھر موت دے وقتوں کسے دی دولت نے کم نہیں جی آنا موت دے وقتوں کسے دے جاہو جلال نے نہیں جے بچانا موت دے کولوں کسے دی بادشاہت نے نہیں جے بچانا موت دے کولوں کسے دے مال و متانے نہیں بچانا آج زمینہ دی خاطر لڑدا پیا چگڑدا پیا ماں میرے فیصلہ آباد اندر رات دا واقعہ 14-15 سال دے بچے نے فیر دے نال اپنے جناب بابا نے قتل کر دیتا زمین لین واسطے اپنے باپ نے قتل کر دیتا ہے 13-14-15 سال دی عمر انہا صفاق معاشرہ بن گیا ہے کسے نوجوان دے دل اندر باپ دا عزت احترام تے توقیر نہیں رہی ماں دا مقام ہی نہیں رہا یارو بھی تے صفا کے وہ ظالم انسان ہے جنہیں اپنے باپ نے قتل کر دیتا ہے اگلے دن میں انٹرنیٹ تے ویڈیو پہ ویکھدا پیا سا باپ فوت ہو گیا ہے باپ دی قبر اندر میت چلے گئی ہے تے بعد اندر پتر آیا ہے پتر نے آن کے قبر نو اکھاڑیا سٹام لے کے آیا ہے تے باپ فوت شدہ دا باپ دا انگوٹھا پکڑ کے اس سٹام تے انگوٹھا لگانا چاہتا ہے کہ میرے نام ساری زمین ہو جائے اللہ جاندہ میں تو انہوں ویڈیو بھی دکھا دینا وہاں جدو پتر نے باپ دا انگوٹھا پکڑیا تے لگان لگا اسے موقع تے پتر نو بھی موت آگئی ہے قبر دے اندر ایدے تے بھی موت آئی ہے انہوں مردے نو قبر چو باہر نکال لیا اور یار قادیاں زمینہ دے پیچھے پہناں تے ظلم کری جانا بیٹیاں تے ظلم کری جانا رشتہ داراں تے ظلم کری جانا موت نو پلائی جانا وہاں اللہ جاندہ اس زمین دی خاطر لڑدا اس زمین اندر تو جانا اس زمین دے اندھیرے اندر تو جانا فرمایا الحاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون یہ دنیا نہیں باندھی اج زمینہ دی خاطر قتل 8-10-20 بندے قتل ہو جاندے ہیں اور یہ دنیا نہیں بن دی بندے دی یہ بندہ ہی جانی دنیا دا اور یار میں نے یہ دسو توڑے جو جنہاں دے والدین دنیا تو ٹوڑ گئے نے توڑے نا زمینہ لاگے نے کدی سوچیا ہے کہ زمین والا باپ وہندہ یا جو زیر زمین پہنچ گیا اجرہ مکان میرے باپ نے میرے نام لگایا انہیں بڑی محنت بنایا سی آج وہ مکان چھڑ گئے قبرستان اندر چھوٹی جی جگہ ملی تو اتھے جا کے لیٹیا امیر غریب فیصلے رب دے اے دنیا نہیں بن دی بندے دی اے بندائی جانی دنیا دا گھر لوگ بنائی پھر دینے اے اڈائی فانی دنیا دا کل وارث ایک وراثت دے میں آپس وچ لڑ دے ویکھنے کل ہتھوں پئی ایک دجے نو میں تونوں پھڑ دے ویکھنے ایک کہے اٹوئے ٹبے میرے نے
اپدر دھرتی ایک ایک کہے اٹوئے ٹبے تیرے نے اپدر دھرتی میری آ ایک کہے اپدر دھرتی میری آ اٹوئے ٹبے تیرے نے دھرتی کیا فقیر میاں یہ دوویں وچ ہنیرے نے نہ میں او دیاں نہ میں او دیاں نہ میں او دیاں نہ میں او دیاں یہ دونوں ہی بندے میرے نے زمین کسے دی نہیں ہو اسی سارے نے زمین دا بن جانا آئیے مضمون دا تیسرا جو بیان کران تے بعد ختم کران اللہ فرماتے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتی ولا تموتن الا وانتم مسلمون اے ایمان والیو اللہ تو ڈر دیا رہنا تو تُوانو موت آئے کہ اس حالت کہ تُسی مسلمان ہو کس حالت موت آئے اچھی بولو کس حالت ہن لو حدیث پا گئے آپ نے فرمایا جو بندہ شراب پیندا ادو مومن نہیں رہندا ایمان نکل جاندہ زنا کردہ مومن نہیں رہندا ایمان نکل گیا چوری کردہ مومن نہیں رہندا ایمان نکل گیا گناہ کردہ مومن نہیں رہندا ایمان نکل جاندہ تے مینوں یہ دسو جڑے اس حالت مر گئے انہاں دی موت اسلام والی ہے کیا انہاں دی موت ایمان والی ہے اور میرے بھائی اتنے تے 60 سال دیاں عبادتاں گرک ہو گئیاں ابن کثیر رحمت اللہ علیہ نے سورۃ الحشر اندر نقل فرمایا حضرت علی فرماتے ہیں بنی اسرائیل کا ایک بندہ سی انت عبد 60 سالتاً انہیں 60 سال اللہ دی عبادت کیتی سی تے جان لگیا نے ایک عورت نے زنا کیتا پھر انہوں قتل کر دیتا قتل کر کے مقدمہ قاضی کو پہنچ گیا شیطان آیا کہنے لگا پیر صاحب ولی صاحب صوفی صاحب انی عبادت کیتی ہے تے تسی چھوٹا جا ایک سجدہ مینوں کر دو اس جد لی سجدہ تو واحدہ ایک سجدہ مینوں کر دو میں تانوں اتھوں رہائی دلا داں گا میں کر دوں گا میں تانوں رہائی دلا داں گا کہنے لگا اس پیر صاحب نے شیطان نو سجدہ کرتا شیطان نو سجدہ کیتا شیطان فرار ہو گیا حاکم وقت نے سزا دے دیتی ہے یہ دی 60 سال دی عبادت ایک زنا قتل اور شیطان نو سجدہ کرن دی وجہ تو 60 سال دی عبادت برباد ہو گئی ہے 60 سال دی ولایت تیس نیس ہو گئی ہے دعا کریا کر یہ چھوٹیاں موٹیاں اللہ کو نیکیاں کرواندہ ہے اللہ انہاں دی بدولت ساڑا خاتمہ بل ایمان فرمائے خاتمہ بل ایمان ہوئے گا یہ تو شراباں چھوڑے گا بے حیائی چھوڑے گا اپنی رات سوچے گا کہ میریاں راتاں کیا میں گزر رہی نے تحفۃ الحافظی اندر عبد الرحمن مبارک محدث رحمت اللہ علیہ نے لکھیا عبد الرحمن مبارک پوری رحمت اللہ علیہ لکھ دینے گل مکائیے توجہ رکھیا جے حضرات دی وقار حضرت فضیل بن عیاض دا جوان پتر فوت ہو گیا تے آج بھی جوانہ دی موت ہوندی ہے کار سے جا رہے سی مولوی جی گانے لائے سی ایکسیڈنٹ ہو گیا گانے سن دے مر گئے کڈی بدترین موت ہے گانے چلاؤں تو پہلو گڈی اندر سوچ لا جتر ایکسیڈنٹ ہو گیا سالے جو موت آگی دس رب نو کی جواب دیں گے فضیل بن عیاض دا جوان پتر فوت ہویا بستی والے آئے نے آندھنے ماں سبب موتی بنی کے فضیل تو اڈے پتر دی موت دا سبب کی بنیا تے فضیل بن عیاض نے یہ نہیں کیا میرا پتر گانا سندہ مر گیا شراب پیندہ مر گیا یا کوئی گناہ کردہ مر گیا فضیل بن عیاض فرماندے نے رات میرے پتر نے شادی نماز جماعت نل پڑھی ہے بات آیت القرآن فی محرابی اپنے کمرے اندر چلا گیا اور راتاں گندیاں کل والے ہو راتاں نو فلمہ ویک کے سون والے راتاں نو گانے سن کے سون والے یہ بھی تے نوجوان ہے یہ دی رات گزر دی پئی ہے تے قرآن سن دیا گزر دی پئی ہے تیریاں راتاں پانی چوری لا کے تیریاں راتاں بدکاری دے اڈیاں دے تیریاں راتاں فحاشی دے اڈیاں دے حضرات دی وقار تیریاں میریاں راتاں معصیت دے کمان دے گزر جانے یہ بھی تے نوجوان یہ دی رات گزر دی پئی ہے تے قرآن پڑھ دیاں گزر دی پئی ہے قرآن پڑھ دیاں صبح دا وقت ہو گیا حضرت فضیل بن عیاض رحمت اللہ علیہ چل دیاں پتنو تہجد واسطے اٹھان واسطے گئے نے تے جا کے کی ویکھ دینے فَأَصْبَحَ مَيِّتًا
تن رات قرآن پڑھدیاں پڑھدیاں پتر تے موت آ گئی ہے یار موت آوے تینج دی آوے موت آوے تینج دی آوے لاہور بیگم کوٹ دے اندر قاری عبد المتین اصغر اللہ دا بندہ قرآن پڑھدیاں دنیا تو چلا گیا اور یار قرآن نال یاریاں لا لے قرآن پڑھیا کر قرآن والی موت بڑی اچھی ہو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما انہاں تے موت آئی ہے اگر 2-3 منٹ اوپر بھی ہو جانتے معاف کر دیا جائے میں گل مکان لگا ہاں حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ تے موت آ جاندی ہے انہاں نو کفن دے دیتا گیا انہاں نو غسل دے دیتا گیا لوگوں توجہ میرے ور رکھیا جائے انج آسمان دی طرف بڑا سونا پرندہ آیا حضرت عبداللہ بن عباس تے کفن اندر داخل ہو گیا جدو پرندہ کفن اندر داخل ہو جاندہ ہے نا لوکاں پرندہ آندہ تے ویکھیا لیکن نکلدہ نہیں ویکھیا لوکاں تلاشی لئی لیکن پرندہ نظر نہیں آیا چلو اسی طرح عبداللہ بن عباس نو دفن کر دیتا جائے نا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نو دفن کر دیتا گیا جدو قبر اندر میت چلے گئی ہے اوپر پتھر رکھ کے مٹی پا دیتی گئی ہے تے قبر چو آواز آندی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی جدو مفسر قرآن جنہیں ساری زندگی قرآن پڑھے آئے آج قبر اندر گیا ہے تے قبر نے استقبال کیتا تے قرآن پڑھ دیا ہی کیتا ہے یاری لال آخری حدیث سن لو او میرے بھائیو رب دا واسطہ اپنے انہوں 5 وقت دا نمازی بناؤ جس بندے دی 5 وقت دی نماز پکی نہیں او دی کوئی موت دی فکر نہیں اور روڈ تے مر جائے ایکسیڈنٹ کے ذریعے فوت ہو جائے یا اپنا کام کر دیا مر جائے موت آ جانی ہے یہ چاندے ہو چنگی تے اچھی موت آ جائے پھر میرے ویرا 5 وقت نماز پڑھیا کر حضرت نے عبداللہ بن زبیر دا ایک پتر سی عامر رحمت اللہ علیہ امام ذہبی رحمت اللہ علیہ نے کا فرمایا سامیہ عامر المؤذن وہو یقول حی علی الصلاة حی علی الفلاح حضرت عامر بن عبداللہ بن زبیر رحمت اللہ علیہ تے مودا ویلا آ گیا تو چنگا بھلا نمازانا پڑے تو جنا تندرست نمازانا پڑے تیری فجر بستر تے ستیاں گزر جاوے تیری زور اثر کاروبار کردیاں گزر جائے تیری مغرب عشاء اونج ضائع ہو جائے گل سننے والی ہے حضرت عامر بن عبداللہ بن زبیر رحمت اللہ علیہ تے مودا ویلا آ گیا وہو یجود بنفسی اپنی زندگی موت دی کشمکش اندر ہے آخری لمحات ادھر آزان سن دے حی علی الصلاح حی علی الفلاح عامر فرمان دے نے خذو بیدی میرے ہتھانو پکڑ لو تو منو مسجد اندر آج لے جاؤ نا پتر کہندے نے ابو جی تھوڑی زندگی موت دی حالت ہے اس حالت نماز پڑھنے واسطے جانا چاہندے ہو فرمایا ہاں گل تے ٹھیک ہے لیکن میں اللہ دے پکارن والے دی گل سن لیے یہ نہیں ہو سکتا میں جماعت لی نہ جاواں پترا نے جناب آمن پکڑ لے آئے فاخذو بیدہ او دے ہتھاں نو پکڑ لیا چل دیاں مسجد اندر لے کے آ جاندے نے فدخل مع الامام فی المغرب انج مغرب دی جماعت کھڑی ہے حضرت عمر آن کے جماعت نہ رل جاندے نے فرکع رکعتن ایک رکعت پڑھی ہے تے دوسری واسطے امام صاحب اٹھے نے حال تے سجدے اندر ثم مات فوت ہو جاندے نے آج موت قرآن پڑھ دیا موت آ جائے نماز پڑھ دیا موت آ جائے صدقہ خیرات کر دیا موت آ جائے حج کر دیا موت اے جی اچھی موت نے نہیں جو چھوڑنا انہیں نبیاں پیغمبراں رسولاں نے نہیں جو چھوڑیا تو موت دیا سختیاں بھی بڑیاں جے اپنی فکر کرو اور اپنی اچھی موت اب فکر کر لو حدیث رسول انما الاعمال بالخواتیم دار و مدار خاتمے تے جیویں دا انسان دا خاتمہ جو لمحات موت والے وہ جائے فیصلہ قیامت والے دن ہوئے گا ذرا دل جمینہ دعا فرما اللہ سڑا خاتمہ بالایمان فرمائے خاتمہ بالاسلام فرمائے اللہ زندہ رکھے اسلام تے اللہ موت اسلام تے اللہ اس گلشنو اس مرکز نو آباد فرمائے انتظامیہ معاونین جمعہ پڑھنے والے خطباء علماء مدرسینو اللہ سلامت رکھے سب دیا محنتہ کافشہ قبول فرمائے اللہ جیویں نہ تیرے بندے تیرا کار سونا بنایا اللہ نے دیا قبراں بھی جنت دیا باغاں دی طرح خوب صورت بنا دے
اللہ انہاں دے جنت دے محل بھی بہترین بنا دے. سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.